اے اللہ ہم تیری ہی عبادت کرتے ہیں اور تجھی سے مدد مانگتے ہیں۔ آواز کی دنیا کے دوستو السلام علیکم، میرے اینیمل ٹی وی تے خوش آمدید۔ میں تہاڈا میزبان محمد افضل تے تسی ویکھدے پئے ہو میرا اینیمل ٹی وی۔ میرا اینیمل ٹی وی لائک کرو، سبسکرائب کرو، شکریہ تے نال ہی لگے بیل آئیکن دے بٹن دباؤ تاکہ میری ہر نویں آن والی لیٹسٹ ویڈیو دوستاں میرے تک سب تو پہلے پہنچے۔ جناب میری دعا ہے، میں امید کرنا میرے دوست ویر، میرے سبسکرائبر اور میرا اینیمل ٹی وی دے نال پیار کرن والے جتھے بھی وس رہے ہیں خوش وس رہے ہیں، اللہ تعالیٰ دی ٹیر رحمت نازل ہو رہی ہیں۔ جناب آج دوستاں میرے دی خدمت وچ جڑی گائے جڑا تحفہ دوستاں میرے دے جناب سامنے ایک دن پہلے لگائی سی، میرا اینیمل ٹی وی دی زینت بنی سی۔ میرے بڑے ہی پیارے سبسکرائبر نے جناب کاموں کی گجراں والے تو بھائی میاں مبشر صاحب دے اللہ تعالیٰ نصیب کرے گجراں والے کاموں کی، تو نے جناب انہاں پسند کی تھی میرے اکاؤنٹ سے ساری پیمنٹ لائیے تو الحمدللہ انہاں دا تحفہ لوڈ کر کے بھیجن لگے انہاں دے گھر۔ اللہ تعالیٰ انہاں دے نصیب کرے، پینا نصیب کرے۔ پچھے بچہ سی مول کیتا سی اس تحفے دا، اس گائے دا 2,35,000 روپیہ۔ بھائی امتیاز دا جانور سی، صاف ستھرا، سچا تے کھرا، تے اج جناب دوسرا دن ہے لوڈ کر کے بھیجن لگے ہیں۔ اج دی فلائٹ اڈن لگی ہے گجراں والے واسطے، تے جناب اس تو سچا تے کھرا کم کی ہو سکدا ہے کہ دوستاں ویراں دے گھر بیٹھے ہاں، دوستاں ویراں دی دہلیز تک جانور آن لائن اللہ تعالیٰ دی مرضی شامل ہوندی ہے تے دوستاں ویراں دے دروازے تک جانور بھیجی دے نے۔ الحمدللہ اے میرا اینیمل ٹی وی پنجاب دا واحد چینل ہے جڑا دوستاں ویراں دے گھر بیٹھے ہاں، دوستاں ویراں دی دہلیز تک جانور بھیجدا ہے۔ الحمدللہ اے جناب دوست ویر ویکھ سکدے نے چوائی کر کے لوڈ کرن لگے ہیں جناب۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بھائی مبشر صاحب اللہ تعالیٰ تاڈے نصیب کرے، پینا نصیب کرے۔ اسی اپنی ذمہ داری پوری کر دیتی جناب، بچہ بھی باندھ دیتا ہے، گائے بھی لوڈ ہو گئی جناب، اے ویکھ سکتے ہیں۔ ڈالا بند کر دو جی، ڈالا نمبر دہا دینا جناب، اے جناب ڈالا نمبر ہے LRT 9743۔ میری اج والی ویڈیو دوستاں ویراں نوں پسند آوے لائک سبسکرائب کرنا نہیں بھولنا جناب۔ پھر ملیں گے ایک اچھی ویڈیو اچھی گائے دے نال، اس ویڈیو دے نال اپنے میزبان محمد افضل نوں دیو اجازت۔ پاکستان زندہ باد۔